وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اس رب العالمین دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر۔ درود و سلام امام کائنات پوری کائنات دے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ رب بلند آواز کو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کوئی لمبا چوڑا آواز یا خطاب نہیں، صرف حصہ پاڑ واسطے تواڈے سامنے حاضر ہویا۔ علماء کرام دی محبت اور پیار دو چار باتاں نیک لوگاں دے چہرے دی زیارت حاضری دا موقع ملے، اللہ دو چار باتاں جڑے کرنیاں نے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میں جڑی آیت مبارکہ صحابہ دے سامنے تلاوت کیتی یہ دے اندر خالق کائنات نے اپنیاں تین نعمتاں دا ذکر کیتا ہے۔ تین نعمتاں ایسیاں تین نعمتاں نے جدا نعمت بدل کوئی نہیں، جدا مقابلہ کوئی نہیں، اور بڑیاں ہی عظیم نعمتاں نے۔ یہ دی تھوڑی آواز کھول دیو ذرا، اللہ جزائے خیر عطا فرمائے۔ اللہ نے آیت اندر آکھیا ہے ان السمع، کان دا ذکر کیتا ہے، والبصر اکھ دا ذکر کیتا ہے، والفؤاد اور دل دا ذکر کیتا ہے۔ معاشرے دے اندر اس بندے دی قدر نہیں جدی انہاں تیناں نعمتاں دے وچوں ایک نعمت جس بندے کول کوئی نہیں۔ جدی اکھ نہیں او دی قدر نہیں، جدی کنا دی سماعت نہیں او دی قدر و قیمت نہیں، جدے دل دا مسئلہ ہے او دی زندگی آوازار ہے۔ یہ جتنیاں بڑیاں عظیم تین نعمتاں نے قیامت دا دن ہوئے گا، انہاں تیناں نعمتاں دے بارے اتنا ہی بڑا سوال ہوئے گا۔ اللہ پوچھے گا انہاں کنال کی سندا رہے ہیں، انہاں اکھاں نال کی دیکھدا رہے ہیں، دل دے اندر کی دی محبت رکھی ہے۔ انہاں تیناں نعمتاں دے وچوں میں ایک نعمت دا ذکر کرنا چاہنا، وہ نعمت ہے اکھ۔ میرے محبوب کائنات دی حدیث مبارک ہے، پوری کائنات دے سردار امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے جدیاں دو چیزاں دو محبوب چیزاں نو اللہ سلب کر لینو بندہ دیتے صبر کرے، دو کڑیاں محبوب چیزاں دو اکھاں نے او دیتے بندہ صبر کر دے سے بخاری دی روایت کل قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال اس بندے نو صبر کرن دی وجہ تو دا بدلہ جنت عطا کر دے گا۔ دو چیزاں جڑا بندہ دیتے صبر کر دے، اس واسطے آنکھ کوئی معمولی نعمت نہیں دی، بڑی قدر و قیمت ہے۔ او سو جناب جڑی آگ جدے اندر سمندران دا پانی بہا دیتا جائے، دریاواں دا پانی بہا دیتا جائے، او آگ بوجھ دی نہیں، لیکن مومن دی آنکھ دی وچوں جدو رب دے ڈر دے وجہ تو ایک آنسو دا قطرہ گر دے، اللہ ذوالجلال اس آگ نو ٹھنڈیاں کر دیندہ ہے۔ اس حق دی انی قدر و قیمت ہے۔ حضرات محترم کل قیامت دا دن ہوئے گا، رب نفسی دا عالم ہوئے گا، حضرت آدم پیغمبر بھی رب نفسی کہہ رہا ہونگے، حضرت موسیٰ پیغمبر بھی رب نفسی کہہ رہا ہونگے، حضرت یحییٰ پیغمبر بھی رب نفسی کہہ رہا ہونگے، حضرت ایوب پیغمبر بھی رب نفسی کہہ رہا ہونگے، اور سارے نبی رب نفسی دا نعرہ لگا رہنے، لیکن ایک کوئی نعرہ رب امتی دا لگ رہا ہے تے پوری کائنات تے سردار لائی جا رہے نے۔ جدو کوئی سایہ نہیں ہوئے گا نا او دو امام کائنات سفارشہ کرنگے، وہ کیڑا نبی ہے؟ دل جان جدے نالون آئے او دا نام محمد سونا ہے، دل جان جدے
नालौना है ओदा नाम मुहम्मद सोना है। इंज रखे आ रब ने ना चुन के तयों कंब दा कुफर भी ता सुन के ओदे वर्गा भला कोई आना है ओदा नाम मुहम्मद सोना है। दिल जान जिदे नाल आना है ओदा नाम मुहम्मद सोना है। की बैस पे कर दे ओ शाना ते ओनू सदे आ रब असमाना ते। फलकां दा बने अपराना है ओदा नाम मुहम्मद सोना है। ओदा नाम मुहम्मद सोना है। दिन हशर दिलों की रोल वैसन दिन हशर दिलों की रोल वैसन नबी उम्मतानू उते पुल वैसन जिन काम साडे उथे आना है ओदा नाम मुहम्मद सोना है। पूरी कायनात दे सरदार ने कल क़यामत वाले दिन काम होना है जिदों सारे नबी रब्बे नफसी दा नारा लगा रहे होंगे। रब्बे उम्मती दी आवाज आएगी ते पूरी कायनात दे सरदार दी तरफों आएगी। रात में कुर्बान जावा मेरे महबूबे कायनात रब्बे नफसी दा आलम है। हर बंदा पसीने दे अंदर शराबूर है। किसे दे गिट्टे तक पसीना होएगा, किसे दे गोडे तक पसीना होएगा, किसे दे लक तक पसीना होएगा। को जनाब अपने अमालां दी वजह तो पसीने दे अंदर डुबकियां लै रहा होएगा। इमाम ने कायनात दी हदीस मुबारक सहीह बुखारी दे अंदर है जिदे रावी हजरत अबू हुरैरा रजी अल्लाह ताला नो इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस मुबारक समात फरमाना। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने सबअतुन युज़िल्लुहुमुल्लाहु फी ज़िल्लिही यौमा ला ज़िल्ला इल्ला ज़िल्लुहु। कल क़यामत वाले जदों कोई साया नहीं होएगा अल्लाह ज़ुल जलाल 7 बंदियां नु अपने अर्श दा साया अता करेगा। उन्हां 7 बंदियां दे विच एक बंदा ओ भी होएगा रजुलुन खालियन फफाज़त ऐना। एक बंदा होएगा जिन्हें अपनी आँखां दे विचों आंसू बहाए ते रब दे डर दी वजह तो रोया ते रब दे डर दी वजह तो हजरत मोहतरमीन आँखां दे अंदर हया पैदा कर ले। जेड़ा बंदा इन आँखां दी कदर करदा है कल क़यामत दा दिन होएगा अल्लाह ज़ुल जलाल इज़्ज़तां ता कर देगा, शाना ता कर देगा। हजरत मोहतरम जदों आँखां दे विचों हया निकल जाए बंदा जहन्नम दे गड़ियां दे अंदर जाके गिर जांदा है। को मामूली नहीं नेमत बड़ी आला नेमत है। इमाम इब्ने क़य्यम रहमतुल्लाह अलैह ने अपनी किताब अंदर एक वाक़या नकल कीता है। मिस्र दा नौजवान है 5 वक्त दियां ज़ाना देने वाला 5 वक्त दा नमाजी है। एक दिन मीनारे ते चढ़ के अजान दे रहा है। अजान देंदियां एदी नजर किसी गैर महरम औरत ते पै गई। अजान देन तो बाद ओदे घर अंदर चला गया। ओ बीबी पुछदी किवें आया अल्लाह वालिया मेरे घर अंदर? कहंदा मैं अजान दे रहा सी, अजान देंदियां मेरी नजर तेरे ते पै गई। मेरे दिल अंदर मोहब्बत पैदा हो गई है, प्यार पैदा हो गया है। मैं इस वास्ते तेरे कोल आ गया। मेरा दिल करदा मैं तेरे नाल निकाह कर लवां। ओ कहंदी मैं मजहब ईसाईयत ते जिंदगी गुजार रही हां, तू मजहब इस्लाम ते जिंदगी गुजार रहा है। ये किवें हो सकदा है तेरा मेरा निभाह हो जाए? कहंदा अपने वालिद मोहतरम नाल मशवरा कर ले, हो सकदा है गल बन जाए। ओ कहंदी गल नहीं बन
سکتی میں مذہب عیسائیت تے زندگی گزار رہی ہاں تو مذہب اسلام تے زندگی گزار رہے ہیں ایک کہندا انج کر لینے ہاں میں تیرا مذہب عیسائیت قبول کر لینا پھر تے گل بن جائے گی میرے ویرا جدو اکھاں تے اندروں حیا نکل جائے بندہ جہنم دے گڑیاں دے اندر جا کے گر جاندا ہے اس مسلمان نے 5 وقت دے نمازی نے مذہب عیسائیت قبول کر لیا انہاں دی شریعت دے مطابق نکاح ہویا ہے اجے تھوڑے دن ہی گزرے نکاح ہوئے نو اے چھت تے چڑھیا سون واسطے اتوں پاؤں پھسلیا زمین تے گریا تے گردی جان نکل گئی ہے نال کی لے کے گیا ہے مذہب اسلام تے زندگی گزارن والا دنیا تو گیا ہے تے مذہب عیسائیت تے گیا ہے وجہ کی اکھاں دے اندروں حیا نکل گیا ہے جدو بندہ بے حیا ہو جائے حیا ختم ہو جائے پھر بندہ جہنم دے گڑیاں دے اندر جا کے کرتا ہے یہ اکھ ایسی نعمت ہے یہ ضائع ہو جائے ساری کائنات دے ڈاکٹر مل جان ساری کائنات دے حکیم مل جان یہ اکھ نو دوبارہ تیار کر سکدے بولو کر سکدے ٹلے ٹلے بول دیو چاول تیار نہیں انشاءاللہ ٹلے ٹلے نہ بولو ٹیٹ ہو یہ اکھ ضائع ہو جائے کوئی دوبارہ تیار کر سکدا نہیں کر سکدا آخری گل کریے تے گل مکئیے ترجمہ کریے اللہ دا دتا رزق کھانے والے نیازاں تے غیران دا نہ لانے والے شکل تیری سونی بنائی تے اللہ تندرستی تینوں عطائی تے اللہ نعمتاں دیوے ہزاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی ہے پھر بھی او دے ولو رو گردانی لڑی تیرے دنداں دی کنے پروتی جڑے تیری اکھیاں دے وچ گول موتی متھا چن ورگا تے تلوار ابرو سوارے کنے تیرے رخسار ابرو بنا سکدا کونے اکھاں نک کن اے مولا دیاں مہربانیاں چنا اے مولا دیاں مہربانیاں چنا ٹھنڈے دل کر غور تے دس مینو اے ہاتھ پیر کس نے عطا کی تے تینو زباں بولنے لی کنے دتی میاں زباں بولنے لی کنے دتی میاں پیا گلنا کرنے ٹکے ٹکے دیاں قدرت ولو جاوے ایک اکھ کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا زور لگاوے اکیلا اکیلا کدی بم نہ سکے گا ایک اکھ دا ڈیلا اگر کوئی ایک ڈیلا بنا بھی لوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا او جننے تینو سب کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل پایا